امی جی، سیانے کہندے آ کہ روگاں وچوں روگ ہے ڈاڈھا، ہاں جی۔ جس دا نام غریبی۔ ہاں جی۔ کنڈ دے کے لنگھ جاندے سارے، ہاں، ہاں۔ رشتہ دار قریبی۔ واہ۔ برا ٹائم ہووے نا، ہاں جی۔ غریبی ہووے، ہاں جی۔ تے جیہڑے رشتے دار اے، ایہہ وی دور ہو جاندے۔ دور ہو جاندے۔ بندے تے چنگا ٹائم ہووے نا، ہاں جی۔ تے جنہاں نے کدی جواب نہیں سی دتا، ہاں جی۔ اوہ وی کالاں کر کر کے کہندے آ، ہاں، ہاں۔ کہ السلام علیکم ویرے، ساڈی کتے ضرورت آ تے دسیں۔ ہاں جی۔ امی، وقت نا انسان نوں اسمان توں زمین تے سٹ دیندا، ہاں جی۔ تے زمین توں اسمان تے چک دیندا۔ ہاں جی، ہاں جی۔ وقت ایسا آ امی، کدی جس بندے دی کوئی بات نہیں پچھدا، ہاں۔ اوہدی لوکی فون کر کر کے خبر لیندے آ۔ ہاں جی۔ ہاں بھراوا، کداں، ٹھیک آ؟ ہاں جی۔ ساڈی کتے ضرورت آ تے دسیں۔ ہاں جی۔ تے وقت ایسی چیز آ وی جتھے بندے نوں ضرورت ہووے نا، ہاں جی، ہاں جی۔ اوہ سوچ رہیا ہوندا کہ یار میں کیہڑے اپنے رشتے دار نوں، کیہڑے اپنے بھرا نوں، کیہڑے اپنے یار بیلی نوں کہواں۔ ہاں جی۔ تے یار بیلی یا بھرا وی نا اوس ٹائم سائیڈ تے منہ موڑ جاندے آ۔ ہاں جی، ہاں جی۔ کہندے کتے سانوں کوئی کم نہ کہہ دیوے۔ کم نہ کہہ دیوے۔ وقت ایسی چیز آ امی جی، ہاں جی۔ وقت نا انسان نوں سکھاندا۔ ہاں جی۔ دیکھو، کہندے آ کہ کسے نے نا وٹے نوں پچھیا امی جی، ہاں جی۔ کہ توں گول کداں ہو گیا؟ ہاں جی۔ اوہنے کہیا میں ٹھوکراں کھا کھا کے ہو گیا۔ ہاں جی۔ انسان نا امی جی وقت دے حساب دے نال ہی سمجھدار ہوندا آ۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، اک چیز امی جی، کئی بندے کہندے آ کہ جی آہ بندہ بڑا وہمی آ۔ ہاں جی۔ آہ تے بندہ ہر گل تے نا بڑا وہم کردا۔ ہاں جی۔ ایہہ نہیں دیکھدے کہ اس بندے نے وقت گزاریا ہویا، ہاں جی۔ چنگے، برے، اچھے، ہاں۔ جس طرح دے وی لوک آ نا، ساریاں دے نال ایہدا ٹائم گزریا آ۔ ہاں جی، ہاں جی۔ اگر اوہدا چنگیاں دے نال گزریا آ امی جی ٹائم، ہاں جی۔ تے اوہ ساریاں نوں چنگے سمجھے گا۔ ہاں جی۔ اوہ کہے گا سارے چنگے ہی ہونے آ۔ ہاں جی، ہاں۔ اوہنوں تد وی داء لگ جائے گا۔ ہاں جی۔ اوہناں دھوکا کر جائے گا، کوئی فراڈ کر جائے گا۔ ہاں جی۔ کیونکہ اوہنے تاں چنگے لوکاں نال ٹائم گزاریا۔ ہاں جی، ہاں جی۔ اگر اوہنے برے لوکاں نال ٹائم گزاریا نا، ہاں جی۔ اوہناں دھوکے فریب بڑے ہوئے آ۔ ہاں جی۔ تے بعض دفعہ اگر تسی چنگے ہو نا، تہاڈے تے وی شک کرے گا۔ ہاں جی۔ اوہ کہے گا کہ پتہ نہیں ایہہ وی چنگا آ یا ایہہ وی میرے نال دھوکا کر جوگا۔ ہاں جی، ہاں جی۔ تے گل ایہہ آ میرے بھین بھراوو، کدی وی نا اگر کوئی وہم کردا، ٹینشن لیندا، شک کردا، اوہنوں برا نہ سمجھیا کرو۔ ہاں جی، ہاں جی۔ پتہ نہیں اوہنے وقت دے کنے کو ٹھڈے دکھ برداشت کیتے ہون گے، پریشانیاں برداشت کیتیاں ہون گیاں، کنے کو لوکاں نے اوہنوں دھوکے دتے ہون گے، ہاں جی، ہاں جی۔ کنے کو لوکاں نے اوہنوں ٹینشناں دتیاں ہون گیاں۔ ہاں جی۔ تے جیہڑا بندہ تہانوں لگدا نا کہ یار ایہہ تے بڑا وہمی آ، ہاں جی۔ اوہدے نال پیار کریا کرو، ہاں جی۔ اوہدے نال محبت کریا کرو۔ ہاں جی۔ تے باقی میں اک گل ہور کہنا چاہواں گا، جیہڑے لوکاں نال دھوکے ہو جاندے آ نا، ہاں جی، ہاں جی۔ اوہناں نوں اک گل یاد رکھنی چاہیدی آ۔ ہاں جی۔ اگر 100 بندے نے دھوکا کیتا نا تہاڈے نال، ہاں، ہاں۔ تے ہمت نہیں چھڈنی۔ ہاں جی، ہاں جی۔ اگلیاں نوں برے نہیں کہنا۔ ہاں، ہاں۔ ہو سکدا 100 توں بعد جیہڑا 101واں آئے گا، ہاں۔ اوہ تہاڈے واسطے کوئی فائدے مند آ جاوے۔ ہاں جی۔ تہاڈا چنگا یار، بیلی، ہاں، ہاں۔ رشتے دار ہووے، ہاں جی۔ جیہنوں واقعی تہاڈا احساس ہووے، واقعی تہاڈے نال پیار ہووے۔ ہاں۔ اس واسطے 100 دھوکے باز پچھے اک چنگا بندہ نہیں گوانا۔ ہاں جی۔ اپنے ایمان نوں مضبوط رکھو، ہاں۔ دل نوں پکا رکھو اور اللہ تعالیٰ تے، سوہنے رب تے یقین رکھو۔ ہاں جی، تے اوہ تے نہیں دھوکا کر اوہ دھوکا نہیں ہون دیندا۔ ہاں جی۔ جیہڑا وی بندہ دھوکا کردا ہے نا، ہاں جی۔ اللہ تعالیٰ نوں تے پتہ ہوندا۔ ہاں جی، تے ہاں جی۔ سوہنے رب تے ایہہ یقین رکھو کہ اک نہ اک دن، ہاں۔ مینوں وی ایسا کوئی رشتے دار ملے گا، مینوں وی اک ایسا دوست ملے گا، ہاں جی، ہاں جی۔ کہ جیہڑا میرا پکا گوڑھا یار ہوئے گا، جیہنوں میری فکر ہوئے گی۔ ہاں جی۔ تے باقی ٹینشن نہ لیا کرو میرے ببر شیرو، زندگی توں مایوس نہیں ہونا ہیگا۔ ہاں جی۔ اگر زندگی توں تسی مایوس ہوندے ہو نا، تے تہاڈے نال بڑے لوک ٹینشن لائی جاندے آ۔ ہاں جی، ہاں جی۔ ہور کوئی لوے نہ لوے، ہاں جی۔ تہاڈے ماں باپ نوں تے تہاڈی ٹینشن ہوندی ہے نا کہ ساڈا پت بڑا پریشان، ہاں جی، ہاں جی۔ خیر ہووے۔ ہاں جی۔ اوہناں نوں روٹی پانی نال نہیں، ہاں جی۔ اوہناں نوں تہاڈے کمائے ہوئے پیسیاں نال نہیں، ہاں جی۔ اوہناں نوں صرف تہاڈے چہرے دی سمائل چاہیدی آ۔ ہاں جی۔ ہنسی چاہیدی آ، مسکراہٹ چاہیدی آ۔ ہاں جی۔ تسی ہس کے جدوں گھر وڑو گے نا، ہاں جی۔ تے تہاڈے ماں باپ نوں خوشی ہوئے گی۔ خوشی ہوئے گی۔ بلکہ امی جی، چھوٹے چھوٹے بچے، ہاں جی۔ اوہ اپنے ماں باپ نوں بڑا نوٹ کردے آ، ہاں جی، ہاں جی۔ کہ ساڈا اج ابو جی پریشان کیوں آ؟ کیوں پریشان؟ تے اس واسطے میرے ببر شیرو، کدی وی ٹینشن نہیں لینی۔ اگر، ہاں جی۔ زندگی دے وچ کوئی پریشانی آوے، زندگی دے وچ کوئی دھوکا کرے، ہاں جی۔ تے ٹینشن نہیں لینی۔ اک نہ اک دن تہاڈے تے وی وقت آئے گا، لوکی چل کے تہاڈے بوہے تے آن گے، ہاں جی۔ اور کہن گے کہ یار ساڈا کم ہی کروا دے۔ ہاں جی۔ اور چل کے آن گے اور کہن گے کہ ویریا، اسی تیرے نال فلاں جگہ تے فلاں ٹائم تے دھوکا کیتا سی۔ ہاں جی۔ تے بدلہ لینے دا نہ سوچو، ہاں۔ بدلہ میرا سوہنا رب لئے گا، ہاں جی۔ اگر تہاڈے نال کوئی دھوکا کردا۔ ہاں جی۔ تے باقی ویڈیو چنگی لگی ہے تے لائک، کمنٹ، شیئر ضرور کریو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔